السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردے آں سارے بھرا خیر تے نال ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ اج دا ولاگ کردے آں آپاں نواں سٹارٹ۔ ڈیرے تے موجود آں، ٹائم اے دوپہر دا، کم شم کردے پئے سی، ادھا کم اپنا ہو گیا تے ادھا کو رہ گیا۔ تے ہن اپنا ریسٹ شیسٹ the time سی، ریسٹ کردے پئے آں۔ میں سوچیا ولاگ وی سٹارٹ کر دیاں، نال تہانوں دکھائیے کہ اج اسی کی کردے پئے آں تے کی اپڈیٹ۔ ولاگ نوں اینڈ تک لازمی دیکھیا کرو، انشاءاللہ ودھیا لگے گا۔ گرمی واہوا بنی ہوئی آ، بہت زیادہ گرمی اے، گرمی جان دا نام نہیں لیندی پئی۔ اپنے حالات ماڑے ہوئے ہوئے نیں، پسینہ واہوا آیا ہویا، کم شم کردے پئے آں۔ تے ادھر اپنا آ گیا مال، ڈنگر، اپنیاں گائیاں جیہڑیاں نیں اندر بجھیاں ہوئیاں نیں، کیونکہ سویرے سویرے ای اندر کر دئی دے نیں، پکھے چلدے پئے نیں۔ تے اندر آنیاں نیں، کھلارا شلارا ایہناں نے وی واہوا پایا ہویا۔ ادھر اپنے آ گئے نیں دوسرے ڈنگر، ایہہ آ گئے نیں اپنے نکے مہمان، تے ادھر آ گئے نیں اپنے دوسرے ڈنگر۔ تے ادھر آ بیٹھیاں نیں بکریاں، پٹھے شٹھے کھا کے موج مستی نال، کوئی کھرلی دے تھلے وڑی ہوئی اے، کوئی باہر بیٹھیاں نیں۔ تے ہن اپنیاں بکریاں اندر بنھاں گے، اس توں بعد اپنے وچھے اندر بنھاں گے، دوسرا مال جیہڑا باہر اے اپنا اندر بنھاں گے، کیونکہ گرمی کافی زیادہ ہو گئی اے۔ موسم ویکھ سکدے او، دھپ شپ چڑھدی پئی اے، دھپ the time ہو گیا، کسے ٹائم دھپ آ جاندی اے، کسے ٹائم بدل بن جاندے نیں، عجیب جیہا موسم بنیا ہویا۔ ویدر نے وی بارش دسی ہوئی اے، پر بارش ہن ہونے دا نام کوئی نہیں لیندی پئی۔ اوئے ہوئے ہوئے، گرمی واہوا ہو گئی، بہت زیادہ گرمی اے۔ گرمی نے حالات کر دتے ماڑے، پسینہ آ گیا، برے حال تے بونکے دیہاڑے۔ تے ہن ڈنگر اپنے بجھ گیا اندر، سارا مال کر دتا اندر، پکھے شکھے فل چلدے پئے نیں، مال اپنا فل مستی وچ۔ گرمی کافی زیادہ، پکھے اس وجہ توں چلا دئی دے نیں۔ تے ادھر بکریاں وی اپنیاں اندر آ گئیاں نیں۔ آہ وڈی بکری آ گئی اے، اوہ پراں، اوہ سامنے اجوا جیہڑی اے کھڑی اے۔ تے ادھر آ گئی اے نکی پٹھ۔ تے ادھر آ گئے نیں اپنے نکے مہمان، اپنے جیہڑے وچھیاں نیں، اوہ ٹمٹو صاحب، سب نوں اندر کر دتا، کیونکہ باہر چڑھ گئی اے دھپ، ویکھ سکدے او۔ وچھی نوں جیہڑی سٹ لگی سی، اوہ کوئی نہیں ہلے سیٹ ہوئی۔ دوائی دارو کری جانے آں۔ ایہہ پٹی شٹی کیتی ہوئی اے، ایہہ ویکھ سکدے او، واہوا وچاری لاچار ہوئی اے، اللہ خیر کرے، ایہہ صحیح ہو جائے وچاری۔ دوائی شوائی تے لائی جانے آں، ٹریٹمنٹ ایہدا فل کردے پئے آں، باقی رب خیر کرے گا، انشاءاللہ ٹھیک ہو جائے گی۔ تے ہن جیہڑا دینے آں مال نوں مصالحہ، اج ساڈا مصالحہ ڈے، ڈنگراں نوں دینا مصالحہ، کیونکہ ڈنگراں نوں ہو گئی اے بادی، جیہنوں وائی بادی کہندے نیں۔ وائی بادی واہوا ہو گئی اے، کیونکہ ونڈا شنڈا استعمال کری دا اے تے اوہدی وجہ توں ڈنگراں نوں جیہڑا نا مسئلہ مسائل بن جاندے نیں۔ تے ہن ایہناں نوں دینے آں مصالحہ۔ ایہہ سامنے اپنا آ گیا گھوڑا۔ تے مصالحہ جیہڑا نال ٹنگیا ہویا، کٹ کے لیائے سی گھروں۔ تے ہن جیہڑا آہ مصالحہ آ گیا، ہن دینے آں مال نوں مصالحہ۔ صفائی باہر جیہڑی اے کرنے والی اے، اندروں صفائی کر دتی اے ساری۔ اندر پورا فریش ماحول ہو گیا۔ باہر دی صفائی ہن کراں گے، بعد چ، پہلے دینے آں ڈنگراں نوں مصالحہ۔ تے ادھر آ گئی اپنی تغاری، مکھیاں وچ پھردیاں پئیاں۔ لو جی، ہن پاواں گے تغاری دے وچ مصالحہ تے ڈنگراں نوں دینے آں مٹھ مٹھ مصالحہ ساریاں نوں۔ آہ ویکھ سکدے او جی، پیاز، مرچاں تے ادھر آ گیا ادرک۔ ایہہ مصالحہ کٹیا ہویا سی، زیادہ نہیں دینا، گرمی اے، تھوڑا ای کٹا کے لیاندا سی گھروں۔ تھوڑا مصالحہ دینا کیونکہ گرمی اے، گرمی وچ زیادہ مصالحہ نہیں کم چلدا، دینا نہیں چاہیدا۔ ڈنگر فیر بہت زیادہ گوہا پتلا کردے نیں، اونج کوئی مسئلہ مسائل بن جاندا۔ پورا پورا مٹھ مٹھ مصالحہ ساریاں نوں جائز جائز جیہا دے دیاں گے۔ وائی بادی واسطے ایہہ بہترین مصالحہ، سبز مصالحہ جیہڑا ہوندا اے، ایہہ سب توں بہترین اے، کیونکہ پیاز، مرچ تے ادرک تنے شیواں ڈنگراں واسطے بہت مفید نیں۔ تسی وی اپنے ڈنگراں نوں ہر ہفتے توں بعد روٹین بنا لو، سارے فارمر حضرات، کہ ہفتے توں بعد تقریباً دینا چاہیدا، 2-3 دن توں بعد تے دینا چاہیدا۔ بہرحال اگر 2-3 دن توں بعد نہ دتا جاوے تے فیر ہفتے توں بعد لازمی دینا چاہیدا۔ ویڑی نوں دینا کہ مصالحہ۔ چل وی پترا، آ جا۔ کھائیے مصالحہ۔ آ جا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چبلے، چبلے ٹٹی جاندی۔ ویہڑی نوں مصالحہ دے دتا تے ہن دین لگے آں ایس گائیں نوں مصالحہ۔ ساریاں گائیاں نوں مصالحہ دیواں گے، کیونکہ دُدھ والے ڈنگراں واسطے بہت زیادہ مصالحہ مفید ہوندا۔ اندر لگا لے۔ جی تے مصالحہ ڈنگراں نوں جیہڑا دینا سی، اوہ دے دتا اے آپاں۔ تے ہن تہانوں دکھانا جنہاں جنہاں نوں مصالحہ، تقریباً سارے ڈنگراں نوں دتا اے مصالحہ۔ تے دوسرے ڈنگراں نوں جیہا جیہا دتا اے مٹھ مٹھ مصالحہ۔ باقی گائیاں جیہڑیاں دُدھ دیندیاں نیں، ایہناں نوں دو دو ترے ترے مٹھاں دتیاں نیں، کیونکہ فیر دُدھ چ سمیل آن لگ جاندی اے۔ مصالحہ دینا چاہیدا اے، ایہدی وجہ توں دُدھ چ سمیل وی نہیں آندی۔ ڈنگراں نوں وائی بدی جیہڑی ہوندی اے، اوہ نکل جاندی اے۔ نکلدی کس طرح؟ اوہ رالاں دے تھرو نکلدی اے۔ جدوں اسیں مصالحہ دینے آں، فیر رالاں شالاں ڈنگر ماردا اے، منہ چوں پانی شانی، گندا پانی کڈھدا اے، اوہدے نال فیر ڈنگر ہو جاندا فریش۔ ایہدے ہوندے نیں دو فائدے۔ پہلا فائدہ ایہدا ایہہ ہوندا اے کہ ڈنگر جیہڑا اوہ وکھی پٹ کے پٹھے کھاندا اے، اپنا وکھی بھر جاندی اے، اپنا پورے منڈھ کے پٹھے کھاندا اے۔ تے دوسرا ایہدا فائدہ ایہہ اے، دُدھ چ سمیل نہیں آندی۔ تیسرا ایہدا فائدہ ایہہ وے کہ جیہڑا نا ڈنگر فریش رہندا اے، ایہہ جیہڑیاں اکھاں چوں گداں شداں ڈنگراں دے آنیاں نیں، اوہ نہیں آنیاں۔ تے ہن تہانوں دکھانا جنہاں نوں دتا مصالحہ، کیویں رالاں مارن ڈئیاں۔ لو جی، ایدھر آ گئی اے ویہڑی۔ ویہڑی نے ویکھو واہوا ہی رالاں رولاں سٹیاں نیں تے برے حال کیتے ہوئے نیں، آہ ویکھ سکدے او۔ ایدھر آ گئی اے آہ گاں۔ جنہاں ڈنگراں نوں زیادہ بدی ہوندی اے نا، اوہ فیر ایہہ کنڈیشن ہوندی اے، اس طرح رالاں کڈھدے نیں۔ ایہہ جس طرح رالاں نکلیاں ہوئیاں نیں، انج فیر ڈنگر ماردا رالاں منہ چوں۔ ہاں جی پتر جی، مزہ آیا؟ کہندی اے، توں میرے نال چنگا نہیں کیتا، مینوں مصالحہ دتا، مرچاں کھوائیاں نیں مینوں، میرے نال چنگا نہیں کیتا۔ بہرحال، اسیں ایہناں واسطے بہتر سوچدے آں، ایہناں دی بہتری واسطے دتا گیا۔ تے ایدھر لگا ہویا سکول نال اے، سکول لگا ہویا، بچے پڑھدے پئے نیں، الف بے، پے تے ٹے سے، تے اسیں اپنا کم کردے پئے آں۔ جس طرح قائد اعظم دی بڑی مہربانی، اوہناں نے فرمایا سی، "کام، کام اور بس کام"، تے اسیں کردے پئے آں اپنا کم۔ تے ہن رہ گیا کم اپنا صفائی دا، باقی اپنا کم مک گیا۔ صفائی کردے آں۔ آہ پٹھے جیہڑے کھرلیاں چ بچ گئے نیں، ڈنگراں نے چھڈے ہوئے نیں، ایہہ کڈھ کے سائیڈ تے رکھاں گے۔ شامیں فیر ایہہ پٹھے پاواں گے، کیونکہ ہن دھپ چڑھ گئی اے واہوا۔ تے دھپ دی وجہ توں ایہہ پٹھے جیہڑے کھرلیاں چ ہے نیں، تازے ہی نیں، سویرے پائے سن، بہرحال پٹھے سک جانے نیں۔ تے ہن صفائی کر کے تے فیر اندروں جیہڑا گوہا چکیا سی، اوہ چک کے ریڑھی چ سٹ دتا۔ کوئی ڈنگراں نے گھاہ شاہ چھڈیا سی، اوہ وی وچ ریڑھی دے سٹ دتا۔ تے بکریاں کھڑیاں ہوئیاں نیں موج مستی وچ۔ ایدھر اپنی عجوہ جگالی کردی پئی اے، پورے ماحول وچ فریش اے۔ تے ایدھر گائیاں شائیاں اپنیاں آ گئیاں نیں۔ آہ گائیں جیہڑی اے، ایہہ میرے ول بار بار مڑ مڑ کے ویکھدی اے کہ توں میرے نال چنگا نہیں کیتا، توں مینوں مصالحہ دتا۔ ایدھر آ گئی اپنی ریڑھی۔ تے ہن کردے آں صفائی، صفائی دا کم، کیونکہ پکا پیڑا تے ایتھے صفائی کرنی پیندی اے واہوا سوچ سمجھ کے، موٹی موٹی نہیں کرنی تے واہوا بریکی وچ صفائی کرنی پیندی اے، کیونکہ جے صفائی نہ کریے، گوہا بچ جاوے تے فیر ڈنگر تلکدا اے، سلپ ہوندا اے، اوہدے نال ڈنگر دا نقصان ہو سکدا اے۔ تے ہن کردے آں صفائی۔ جی تے کم اپنا ہو گیا فنش، کم کمپلیٹ ہو گیا۔ تے آہ ویکھ سکدے او، پسینہ واہوا آ گیا، گرمی کافی زیادہ ہوئی پئی اے، آپاں نوں تے چڑھ گیا ساہ وی۔ تے بہرحال کوئی نہیں، اوہ جس طرح کہندے نیں، اوہ جیویں اک اج کل وائس اوور چلدا پیا، بلیا سالا کم اوکھا اے، پر اگوں اوہ کہندا، پر کوئی نہ جٹا کراں گے۔ تے انشاءاللہ اسی وی کراں گے۔ تے کم اپنا ہو گیا فنش، کھرلیاں چوں پٹھے کڈھ دتے نیں، ایدھر صفائی وی کر دتی اے۔ تے ہن چلدے آں گھر، چل کے نہانے دھونے آں، کپڑے شپڑے چینج کردے آں۔ اج واسطے اینا ہی سی اپنا ولاگ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ چ ملاقات ہوئے گی۔ نیکسٹ ولاگ تیکر رب راکھا۔ تے اپنا چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک شیئر لازمی کر دیا کرو تاکہ اپنی حوصلہ افزائی ہو سکے۔ سپورٹ کرو، تہاڈی سپورٹ دی ضرورت اے۔